اتھے دے لوگ نا سال دے سال جاندے ہوندے سن تے انہاں دی جویں ساڈی ایک عید ہوندی ہے انہاں دی بھی ایک عید ہوندی سی. انہاں بت خانے دے اندر جا کے طرح طرح دے کھانے شانے سارا بنا کے جمع کر کے رکھ دینا تے جناب علی پھر میل کچھ میلا شیلا ویکھ کے ڈھول ڈھمکے درمے سارے ویکھ کے پھر آنا اتھے اوہی میلے آج بھی ویکھو. انہاں دا طریق تفسیراں پڑھ کے ویکھ انہاں دا انداز کی سی. ڈھول ڈھمکے میلیاں دے اندر عورتاں مرد میلیاں دے اندر طرح طرح دے جناب علی ہر قسمی بے حیائی میلیاں دے اندر اس وقت بھی ہوندی سی تے آج بھی میلیاں دے اندر ہے. ہوں میلہ بنیا کرے جناب اے فلانے پیر دا میلہ ہے اے فلانے پیر دا میلہ ہے اے فلانے پیر دا میلہ ہے اے فلانے پیر دا مر رہے میں کو پیراں دی ہسٹری بھی کھا سکتے پیر انہوں جائز قرار دیتا ہوئے. ساڈے نال گناہاں دے جناب علی پچھلے سال میلہ ہویا بابا وید سرکار دا اللہ انہاں دے مرتبے بلند کرے. کمال دا ولی سی. کوئی وکھا سکتے ہیں اپنی پوری زندگی دے اندر وہ اس طرح دا میلہ کر کے گیا ہوئے میں نہیں آئی تھے دا میں جناب علی ولی دی مٹی وے کے میں تینوں دس سکدا پوری زندگی دے اندر وہ اس طرح دا میلہ کر کے گیا ہوئے جی میں آج پیا ہوندا ہے کوئی وکھا سکتے یہ او کافرانہ انداز سن. وہ گئے میلے دیتے حضرت ابراہیم علیہ السلام نے کہنے لگے آؤ ساڑھے نال چلی آج تینوں اسی بھی اپنا انداز بھی کہیے تو اپنی دین دی تبلیغ کرنا ہے تینوں اسی بھی نظارے بھی کہیے. آپ نے جناب علی فرمایا فناظر نظرتن فی النجوم فقال انی سقیم. آپ نے ویکھیا آسمانہ وال تے فرمایا یار میں بیمار ہونے والا میں ہن جڑے انہاں ویکھے او لوگ ستاریاں دے اوتے نا بڑا یقین رکھدے سن جویں اج دی جناب علی قوم ساڈی رکھدی فلانے پیر سن واکے تہاڈا میں ستارہ ویکھ ان کریے تو مر جاویں گا جی فلانے پیر آکھے میں ستارہ ملاواں تہاڈا توجہ ستاریاں دے اوتے ذہن کھلوتا ہے قوم دا. اس قوم دا بھی انداز سی. آپ نے ویکھیا فناظر نظرتن فی النجوم فقال انی سقیم. لوگاں ویکھیا ہے یہ ٹھیک پہ کہندے انہاں ستارہ وال ویکھے تے اے لہذا انہاں نوں نہ کوئی متعدی مرض لگن والی ہے متعدی مرض لگن والی. وہ مرض کیڑی ہے انہاں دے نال کوئی کھلوے نا یا ہاتھ چلاوے تے وہ مرض انہوں بھی لگ جائے گی. ایدے وچ انہاں اے مشہور کر چھڑیا سی. حالانکہ اسے دا توڑ نبی دی شریعت نے فرمایا ہے. حضور نے بخاری شریف دے اندر پورا باب آیا ہے. حضور نے فرمایا دنیا کائنات دے اندر رب تعالیٰ نے ایسی بیماری پیدا فرمائی نہیں جڑے ہاتھ لاون دے نال کسے اور نو لگ جاوے. ہن ساڈے وچ کرونا مکس کر دے 6 فٹ دے ہوتے کیوں 6 فٹ دے تے کرونا نہیں جا سکدا ہے. جے کرونا چھلانگ مار کے 6 فٹ تے چلا جاتا پھر عقل کوئی نہیں عقل مار گیا. مسئلہ ہے انہاں سمجھے کو متعدی مرض لہذا نسو جی میں آپ نے ایک گل کی تھی نا فناظر نظرتن فی النجوم فقال انی سقیم. فرمایا یار میں بیمار ہون اللہ تے انہاں پوری گل سنی نہیں تے نسی قوم کیونکہ آپ نے ستارے وال جو ویکھیا تے آپ جناب علی انہاں نو روک رہے سن فتولوا عنہ مدبرین رکو پیچھے بیٹھو. پیچھے کون ویکھ دے سن جڑے بڈھے سن نا جڑے نس نہیں سن سکدے اس جگہ تو وہ جناب علی وہ ایسا ایسا پیچھے اگے چلے ایسا ناستے سکتے سن ایسا ایسا چل رہے سن. آپ نے فرمایا وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ. ٹھیک ہے تسی میری گل نہیں سن دے نا تسی جاؤ میں تھوڑے بتاں نو انج کراں گا. توجہ جی وہ گئے نا میلے تے آپ گئے سدھا اس بت خانے دے اندر جا کے ویکھیا ہے تو جناب علیہ طرح طرح دے کھانے پینے جناب علیہ کدھروں حلوے کدھروں روٹیاں کدھروں گوشت کی چاول تے سب کچھ پکا پیا ہے. وہ تو ابراہیم سن نا کھاون وال خیال نہ گیا صرف اپنے رب دے حکم وال گیا کہ میں اپنے رب دے دین نو پھیلانا کیویں. حقیقت گل جی اج دا مولوی تے پیر ہوندا جویں چاول تے کھانے پے سن چھڈو پہلے چاولاں نو کھا لئیے پھر گوشت بعد ہی ویکھی جاؤ گی دین دی تبلیغ. توجہ نہیں فرمائی میری گل تے او حضرت ابراہیم نبی دا پیغمبر سی رب دا پیغمبر سی
چاولاں وال نہ ویکھیا، گوشت وال نہ ویکھیا، انہیں ویکھیا ہے کہ میں اپنے رب دے دین نو پھیلاونا کیویں ہے. توجہ نہیں فرمائی یار، بس یہی انداز ویکھیا. گئے نا تے ویکھیا تے ہر سیڑ تے جناب علی چاول شاول تے سب کچھ پیا ہے. آپ نے ویکھیا کلہاڑی ہاتھی، کلہاڑی چکی گھروں لے گئے سن. کلہاڑی ہاتھی سی جتنے سن سارا کسے دا نک وڑ دیتا، کسے دا کان وڑ دیتا، کسے دے ہونٹ وڑ دیتے، کسے دی لت وڑ دیتی، کسے نے بازو وڑ دیتے، کسے دے انگلیاں ٹوک سٹیاں. سارے نو اندھا کانا لولا لنگڑا کر کے وڑ کے ایک جڑا وڈے تو وڈا بت سی نا اس دے کندھے دے تے جا کے کلہاڑا رکھ دیتا تے چلے گئے. میلے تو جدہ واپس لوگ آئے نا انہاں دے چاول تے اوویں پئے نے، گوشت بھی اوویں پیے، ہر شے اوویں پئی ہے، لیکن بت ٹوٹ گئے نے. انہاں آکھیا یار اگر کوئی ہوندا نا عام بندہ انہیں تو سارے چاول کھانے سن. توجہ نہیں فرمائی یار، یا انہیں گوشت کھانا سی. یہ حقیقت میں کر میری گل تے تسی کھلے ہو جی. اگر آج دا ہوندا نا وائز تبلیغ کرن والا مولوی یا پیر، انہیں کہنا بتاں نو چھڈو پہلے چاول کھاؤ، چاول گوشت انہیں ٹکا کے کھا لینے سن. پھر تو انہیں ہلیا نہیں سی بھی جانا نا تے 1 to 5 موٹر سائیکل تے پھر بھی چلا جانا سی. توجہ انہاں آ کے ویکھیا سب کچھ ہی میں پیا ہے، لیکن جڑے بت نے نا اے ٹوٹے نے، کسے دا نک کونی، کسے دا کان کونی. جدو حال پہنچی پوچھا لوگاں تو بھئی یار ہویا کی؟ انہاں دے وچوں بڈھڑے جڑے کوئی سن نا، بوڑھے آدمی جڑے نس نہیں سن سکدے اس ٹائم ایسے سجا رہے سن، انہاں گل سن لئی سی کہ اس نوجوان نے سانو آکھیا سی تسی جاؤ تے صحیح میں تھوڑے بتاں نال کی کردہ کی ہاں. انہاں جناب بزرگاں نے دسیا بھی اتھے نوجوان ایک ٹکریا سی، انہیں کیا سی میں تھوڑے بتاں نال انج کراں گا، لہٰذا وہی ہو سکدے اور کوئی نہیں ہو سکدا. تلاش کردے کردے گئے حضرت ابراہیم دے کولوں. حضرت ابراہیم علیہ السلام نو پھاڑ کے لے آئے. ساڈے بتاں نو تو توڑیا؟ آپ نے فرمایا چلو ادھر چلو. میں کیا تھوڑے کوئی ثبوت ہے؟ سامنے چلو. جدو سامنے آئے نا انہیں کہا گل سنو، گواہی چل دی ہو جڑی اکھاں نال ویکھیو، تھوڑا سامنے وڈا بت بیٹھا ہے، کول پوچھو میں انہاں نو توڑیا ہے؟ توجہ نہیں فرمائی یار. تبلیغ دا او ہتھوڑا چلدا ویکھو، پوچھو ایدے کول میں توڑیا ہے. جدو پوچھن لگے تو وہ کتھے بول سکدا سی؟ چپ. آپ نے فرمایا یار گل میں ہے جیڑا او بول نہیں سکدا یہ تھانوں فائدہ دے گا، اج بھی چھڑ دیو یار، خدا دا راستہ اے نہیں. توجہ نہیں فرمائی یار. ہن کیڑی وڈی دلیل سی، لیکن بد نصیب سن نا، بد نصیب سن، حق نو پہچان نہ سکے، حق نو سمجھ نہ سکے. انہاں آکھیا دی شکایت کرو بادشاہ دے کول. چلے گئے نمرود دے کول جا کے شکایت کی تھی. ہن اتنی تبلیغ کرن دے باوجود بھی کوئی ایک بھی پیدا نہ ہویا جیڑا کلمہ پڑھدا، بلکہ سارے مخالف ہوندے گئے. تے ایک رب دا شیر 16 سال دی عمر دے سن حضرت ابراہیم اس وقت، پوری دھرتی دے اوتے شرک تے کفر پھیلیا ہویا سی. 16 سال دا نوجوان کلھا اس دھرتی دے اوتے رب دے دین دی تبلیغ پیا کردا ہے. نہ کوئی چاولاں دا خیال ہے، نہ گوشت دا خیال ہے، نہ پیسے دا خیال ہے، کچھ نہیں، کلم کلے. اور نمرود نے جا کے شکایت کی تھی نا، نمرود نے آکھیا بلاؤ. جدوں آپ نو آوازہ پہنچے بھی تینوں ساڈا بادشاہ نمرود بلاندا ہے، آپ نو تے پتہ سی خدا ہی دعویٰ کی تھی بیٹا ہے. آپ چل پائے تو خوش بھی ہوئے. مفسرین کرام لکھتے ہیں خوش اس واسطے ہے کہ آپ نے فرمایا چلو یار بادشاہ نو تبلیغ کرن دا موقع لب گیا ہے. اینج نہیں بھی چلو جاواں گا ہاتھ ملاون دا موقع ملے، چلو چودھری صاحب تے ہویا نا موقع ملا، ہاتھ بیٹھن دا جناب علی موقع مل جائے گا، تبلیغ کرن دا موقع مل گیا. آپ چلے گئے. جوں بعد شہی محل دے اندر داخل ہوئے نا، او دے محل دے اندر داخل ہون دا انداز یہ ہوندا سی کہ جناب علی جیڑا آندا سی شہی دروازے اندر داخل ہوندیاں پہلے نمرود نو سجدہ کردا سی تے پھر جناب علی اگے آندا سی. حضرت ابراہیم آئے تے ڈریک اندر سیدھے چلے گئے. آپ نے فرمایا ہاں کی کہنا ہے؟ انہیں کیا او تو سجدہ نہیں کیتا، میں نو خدا نہیں مندا؟ انہیں کہ نا میں خدا انہوں مندا جیڑا میرا بھی رب ہے تے تیرا بھی رب ہے. میں انہوں
میں تینوں تے خدا نہیں مندا. انہیں کہا تیرا خدا کون ہے؟ آپ نے فرمایا میرا خدا وہ ہے جڑا زندگی بھی دیندا ہے تے موت بھی دیندا ہے. زندگی بھی دیندا ہے تے موت بھی. نمرود کہنے لگا انا احیی و امید، یہ تے میں بھی کر لینا، یہ تے میں بھی کر لینا. او دے کول دو ہے سن قیدی، ایک رہا ہونا سی تے ایک نو سزائے موت ہونی سی. انہیں کی کیتا؟ جنوں سزائے موت ہونی سی انہوں قتل کر دیتا. جڑا جناب علی جڑا رہا ہونا سی نا انہوں رہا ہون والے نو قتل کر دیتا. جنوں سزائے موت ہونی سی انہوں چھڑ دیتا. انہیں کیا ویکھے زندگی تے موت میں بھی دینا، حیات تے موت میں بھی دینا. آپ نے فرمایا یار ہے بدھو، انہوں میری گل سمجھ ہی نہیں ہونی. آپ نے کیونکہ مناظر نبی سی نا فوراً پینترا بدلیا فوراً. آپ نے فرمایا یار انہوں سمجھ کیوں نہیں؟ آپ نے فرمایا سی بھئی یار موت حیات تو مراد دے کہ جیڑا بت دے وچ زندگی پاوے میرا رب ہوئے. ایدے وچ تو پہلے دی زندگی پئی ہوئی سی. توجہ نہیں فرمائی یار، انہوں یہ گل سمجھ نہ آئی. کتھے باطل نو دین سمجھ آندا یار، حق گل سمجھ کتھے آندی ہے؟ انہوں گل سمجھ نہ آئی. آپ نے فرمایا یار ہے بدھو. آپ نے ایک اور تبلیغ، آپ نے فرمایا اچھا میرا رب او ہے جیڑا مشرق تو سورج طلوع کردا ہے تے مغرب دے وچ سورج نو غروب کردا ہے. جے تو خدا ہے نا تو مغرب دے وچ طلوع کر تے مشرق وچ غروب کر. توجہ نہیں فرمائی. فَبُهِتَ الَّذِي کفر، لاجواب ہو گیا نمرود. ان بزرگ حضرات فرماندے نے اگر بالفرض جے نمرود اتھے سوال کر دیندا جے اگر تیرا خدا ہے یہی کم تیرا خدا کر وکھاوے، مغرب دے وچوں سورج طلوع چکرے تے مشرق وچ غروب چکرے، تیرا خدا کر وکھاوے. بزرگ فرماندے نے اگر نمرود بالفرض نمرود اے سوال کر دیندا تے مولا کریم نے ابراہیم دے ہاتھ پیچھا نہیں سن موڑ دے، فوراً سورج طلوع کر چڑھدا فوراً. او دے کول سوال نہ بنیا. جدو سوال نہ بنیا نا پھر تینوں پتہ ہے پھر کافر کردہ کی ہے. جدوں اسلام ہمیشہ غالب آوے تے اگے باطل تو کوئی چیز بن نہ سکے پھر وہ دو کم کردہ ہے. یا تے معیشت تے چوٹ مارے گا، چیزاں نو مہنگا کر دے گا وہ لے نہ سکے، یا چیز نو ختم کر چھڑے گا. دوسری چیز یا لڑائی تے اتر آوے گا، دو کام کرے گا. ٹائم یار بہتا ہوتے ہونے لگے. اگلا جمعہ انشاءاللہ اس سے موضوع اتھو ہی اٹھاواں گے. مولا کریم دین متین دی سمجھ عطا فرمائے.